بسم اللہ الرحمن الرحیم الم یجدک یتیما ہر قسم دی حمد و ثنا تعریف کبریائی بڑائی ذکر و وظائف تجلیات نذر و نیاز اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی ذات اقدس و مقدس دے اوپر درود و سلام امام کائنات فخر انسانیت احمد مجتبی خیر الورا صدر العلا شمس الضحیٰ سر چشمہ صبر و رضا جناب محمد الرسول اللہ علیہ تحیت و تسلیم دی ذات گرامی تے بے حد و حساب درود و سلام دیاں بارشاہون حضرات نبی مکرم رسول معظم سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت پاک گزشتہ تو پیوستہ خطبہ جمعہ دے اندر محبوب علیہ السلام دی آمد اور پھر اس تو بعد میرے آقا علیہ السلام دی آمد تو بعد جڑے لوگ مختلف قسم دیاں رسم و رواج بدعات کردے نے او دے متعلق اور آج دی گفتگو دے اندر میرے آقا آئے تو حالات کی نے کس عالم دے اندر آپ آئے کن حالات دے اندر میرے محبوب علیہ السلام نے اکھاں کھولیاں میرے رب دا بڑا احسان عظیم میرے آقا دا دنیا تے آنا بہت بڑا انعام اور بہت بڑی نعمت اللہ دے ویسے ہی بڑے انعام نے وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا ان انعامات نو شمار کیتا جائے گنیا جائے
انسان شمار نہیں کر سکتا، اور اللہ نے انسان نو بلکہ انسان دے وجود تے اتنے انعامات میرے رب نے کیتے نے، انسان انہاں دا شکریہ ادا نہیں کر سکتا، لیکن اللہ نے امام کائنات علیہ الصلوۃ والسلام نو مابعوث فرما کے اس احسان اور نیکی نو جتلایا کہ لوگو میں تو آڈے اوپر بہت بڑا احسان کیتے، اور کلا میرے محبوب دا احسان اور نیکی نہیں، دو انعام اللہ نے اور نال عطا کیتے نے، ایک قرآن اور دوجا میرے محبوب دا فرمان، اور ایسے واسطے کہنے والا کہہ گیا ہے دو انعام خداوند کیتے تے اوپر اہل ایمان، ایک قرآن تے دوجی نعمت محمد، ایک قرآن دوجا نعمت محمد، اوپر اہل ایمان، اور اے دوویں چیزاں جس ہاتھ آئیاں انہیں پائیاں سب پلائیاں، انہاں دوواں دا جس نے دامن پھڑیا تے رحمت چڑیاں لائیاں، اور جو کرن خلاف قرآن حدیثوں بخت انہاں دے مارے، تے جو عمل کرن قرآن حدیثوں تے دوئی جہانی تارے، قرآن اور محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اے بہت بڑے انعام نے اس امت تے، اور میرے معزز سامعین اور معزز سامعات، میرے رب نے میرے محبوب نو یتیم پیدا کیتا، یتیم نہیں بلکہ در یتیم پیدا فرمایا، اور قرآن نے اس واسطے کیا ہے علام یجد کا یتیمن فآوا، فرمایا دنیا دے اندر زندگی گزارنے والوں میں اپنے محبوب علیہ الصلوۃ والسلام نو یتیم پیدا کیتا ہے، میرے آقا دنیا تے آئے باپ موجود نہیں، میرے محبوب نے اکھاں کھولیا والد موجود نہیں، اللہ دسنا چاہتا ہے او دنیا والیو جدوں بچہ گلی دے اندر جھائے تے لوگ مار دینے، لوگ چڑکاں دین دینے، لوگ پتھر بھی مار دینے، اللہ میرے محبوب نو یتیم پیدا کیوں کیتا ہی؟ فرمایا دنیا والیاں نے
ہر انداز نال میرے محبوب نو ستانا ہے۔ میں رب چاہنا میرا محبوب ہائے ابو کہن دی بجائے ہائے اللہ آکھے، باپ دے سامنے رون دی بجائے میرا محبوب میرے سامنے روئے، میرے سامنے التجا کرے۔ علم یجد کا یتیمن فآوا، اے میرے محبوبا اساں نے تینوں یتیم پیدا کیتا تے مقام بھی اساں نے عطا کیتا، عزتاں بھی اساں عطا کیتیاں نے، رفت و بلندیاں بھی اسی عطا کیتیاں نے۔ اللہ اللہ میرے آقا پیدا ہوئے تے دادے نو پتہ چلیا، سردار عبد المطلب نو اطلاعاں گئیاں، اطلاعاں ملیاں تے دادا خوش ہوندا راضی ہوندا گھر دے اندر داخل ہویا کہ میرے بیٹے عبداللہ دے کر سکی ہوئی ول اللہ نے ہری کر دیتی ہے، تے میرے پیارے محبوب علیہ السلام نو سردار عبد المطلب نے اپنے ہتھاں تے چکے ہے، یتیم بیٹے نو ہتھاں تے اٹھایا تے میرے پہ سردار عبد المطلب میرے محبوب نو ہتھاں تے اٹھا کے تے خسریاں کول نہیں لگا۔ اے جناب بچہ پیدا ہو جائے تے ایسے لوگ لوریاں دینا چاہتے نے، لیکن میرے پیارے پیغمبر علیہ السلام نو سردار عبد المطلب نے اٹھایا تے بیت اللہ دے اندر لے گئے، بیت اللہ دے طواف کروائے، میرے پیارے محبوب علیہ السلام نو بیت اللہ دیاں زیارتاں کروائیاں گئیاں۔ اللہ اللہ ہن میرے پیارے محبوب علیہ السلام دے نام تے اے بچہ بڑا حسین، بچہ بڑا جمیل، اے دا نام کی رکھیا جائے تے اماں جی بامنا فرماندیاں نے، اے ابو جی مینوں خواب دے اندر کئی مرتبہ ایسے نام دی طرف اشارہ کیتا گیا ہے، او بیٹا کی نام ہے؟ فرمایا مینوں اشارہ کیتا گیا ہے اے آمنہ تیرا بچہ ایسا حسین ہے، تیرا بچہ ایسا جمیل ہوئے گا، اور جدہ دنیا دے اوپر سب تو اعلیٰ ستارہ ہوئے گا، ایدہ نام محمد رکھنا صلی اللہ علیہ وسلم۔ محمد عنوان دینے اور جدی پورے جگ وچوں سب تو زیادہ تعریف کی تھی جائے، جدی سب تو زیادہ حمد کی تھی جائے، اللہ اللہ میرے پیارے محبوب علیہ السلام دا نام ہی لیا جاندے تے آپ دی تعریف خود ہو جاندی ہے، محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تے میرے رب نو اے نام اینا پیارا ہے، میرے رب نو اے نام اینا محبوب ہے، میرے رب نو اس نام نال اینیاں محبتاں نے۔ میرے رب نے قرآن دے اندر 4 مقامات میرے محبوب دا تذکرہ کر دیتا ہے، آؤ ذرا سنو قرآن۔ میرے رب نے میرے پیارے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم دا چار اہم مقامات نام نامی اسم محمد صلی اللہ علیہ وآلہ وسلم لے آئے۔ اور دنیا والے کوئی کسے دا نام کوئی رکھ دائے، کسے دا نام باپ رکھ دائے، کسے دا نام ماں رکھ دیے، کسے دا نام دادا رکھ دے، کسے دا نام چاچا رکھ دے، کسے دا نام نان کے داد کے رکھ دینے۔ میں قربان جاواں میرے محبوب علیہ السلام دا نام رکھیا تے رب العالمین فرمایا وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على أعقابكم فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ میرے رب نے آیت بنا کے نازل فرما دیتی ہے، اگر میں دوسرے امداد نال ویگا میرے پیارے محبوب علیہ السلام دا نام لیا جائے محمد، تے میرا رب ہر حرف دے بدلے نیکیاں عطا کر دے، میم دے بدلے نیکیاں، ہے دے بدلے نیکیاں، اگے ڈبل میم میم تے شد اللہ پھر دو میمہ دیاں نیکیاں، اللہ اللہ اگے دال دیاں پھر نیکیاں، اللہ میرے پیارے پیغمبر علیہ السلام دا نام سب تو اعلیٰ ہے، میرے محبوب دا نام سب تو بالا ہے۔ اے پہلا تذکرہ اللہ نے سورہ آل عمران دے اندر فرمایا ہے۔ آؤ دوسرا مقام فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ دوسرے مقام تے میرے رب نے تذکرہ فرمایا میرے محبوب علیہ السلام دا اے سورہ احزاب ہے۔ آؤ تیسرا مقام ہے میرے محبوب علیہ السلام دے نام دا تذکرہ ہے۔ اللہ فرماندے نے محمد الرسول اللہ سورہ الفتح فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ آؤ چوتھے مقام دی سیر کروا دے وائے میرے تے تیرے دلوں دی بنجر زمین آباد ہو جائے، سر سبز و شاداب ہو جائے، دلوں دا زنگ اتر جائے۔ میرے رب نو اینا پیار اپنے محبوب نال، اینیاں محبتاں اپنے محبوب نال، اینیاں الفتاں اپنے محبوب علیہ السلام نال۔ میرے رب نے قرآن دے اندر ایک سورت دا نام ہی محمد رکھ چھوڑے آئے۔
سورت دا نام ہی سورہ محمد رکھ چھوڑیا ہے۔ اللہ اللہ فرمایا ما نزل علی محمد والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل علی محمد وهو الحق من ربهم كفر عنهم سيئاتهم وأصلح بالهم۔ میرے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام دا نام میرے رب نو اینا پیارا اینا محبوب اینا پسند ہے، اللہ نے 4 مقامات میرے محبوب دا نامی لے کے تذکرہ کر دیتا ہے۔ میرے رب نے اپنے محبوب دے نام نو قرآن بنا دیتا ہے، قرآن بنا دیتا ہے۔ جڑا بندہ نام لے گا میرے محبوب دیاں تعریفاں ایک پاسے تے انہوں ہر حرف دے بدلے اللہ نیکیاں بھی عطا کرے گا۔ اللہ اللہ میرے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام دا نام رکھیا گیا محمد۔ نام رکھیا جائے تے سونا رکھیا جائے، کیسا نام؟ سونا نام بچے دا رکھیا جائے۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام کو لوگ بچے لے کے آندے، حضور نام رکھنا دسو، آپ اکثر اوقات زیادہ کثرت نال فرماندے ایدا نام عبداللہ رکھ دیو، ایدا نام عبد الرحمن رکھ دیو۔ عبداللہ دا بندہ ہے، اللہ دا بندہ ہے، رحمان دا بندہ ہے، اللہ اے نام میرے محبوب نو بڑے پسند نے۔ ہون نام کی ہے جناب؟ پیران دیتا، کنا پیران دیتا، متلی، ایسے ایسے نام۔ اور پھر اکثر لوگ بچہ پیدا ہو جائے یا بچی پیدا ہو جائے تے آندے نے جناب نام اے ہو جیا دسو جڑا کسے رکھیا نہ ہو۔ وہ بھی نہ ہے جڑا کدی کسے رکھیا نہ ہوئے، ایسا نام دسو جی جڑا کدی کسے نام رکھیا نہ ہوئے۔ اللہ اللہ اور یارو اینیاں صحابیات نے اگر بچی ہے، اینیاں صحابیات نے امہات المومنین نے انہاں دے نام رکھیا جائے۔ انہیں صحابہ کرام نے اتنے نام نے انہاں وچوں رکھیا جائے۔ اللہ اصل ماری بج گئی ہے جناب، ایسا نام دسو جیڑا کدی کسے رکھیا نہ ہوئے۔ پھر نعوذ باللہ اداکاراں دے نام رکھن گے، کنجراں دے نام رکھن گے، اور ایسے نام رکھن گے جناب لفظ سونے مانے دا پتہ ہی کون۔ نام پڑھنے چ لکھنے چ سونا ہوئے گا او دا مانا اکثر ویکھیا جناب قرآن چ لفظ آمدا مہین، جدا مانا رسوائی، جدا مانا رسوائی ہے۔ وہ اکثر لوگاں نام رکھیا اپنیاں بچیاں دے، ایسے نام دعا کرو اللہ بچیاں دے نام بھی سونے رکھن دی توفیق عطا فرمائے۔ میرے محبوب نے فرمایا کہ انہاں ناماں دی وجہ تو بھی بچے تے یا بچی تے اثرات پیدا ہوندے نے۔ اس واسطے نام اچھا سونا او دا مانا مفہوم جانچ کے پھر رکھنا چاہیے، اور کوشش کرنی چاہیے کہ اسلامی نام رکھیا جائے۔ میرے محبوب نے عبداللہ عبد الرحمن نال پیار کیتا ہے، اور پھر اتنے اللہ دے صفاتی نام نے کہ جناب مکدے 99 نام نے رکھی جاؤ، مکدے ہی نہیں۔ اللہ اچھے نام رکھن دی توفیق عطا فرمائے۔ میرے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا نام رکھیا گیا محمد۔
محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. ہن دن گزر دے جا رہے نے، 7 دن ہو گئے نے. میرے محبوب علیہ الصلوۃ والسلام دا عقیقہ کیتا گیا ہے. کی اچھا ایک مسئلہ ہے کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دا باقاعدہ عقیقہ یعنی سنتاں ہوئیاں. میرے آقا مختون پیدا ہوئے نے. میرے محبوب علیہ الصلوۃ والسلام نو اللہ نے مختون پیدا فرمایا ہے. ویسے 7 دن بعد میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے عقیقے واسطے دعوت کیتی گئی ہے. اور عقیقے دے اوپر میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے کہ بچے واسطے 2 جاناں نے تے بچی واسطے 1 جان ہے. ایتھے بھی مسئلہ سمجھ جاؤ. کئی لوگ پتہ کی کر دیں قربانی کر دے نے. قربانی جناب وڈی کر لئی، اے دے جناب 1 قربانی ہے تے باقی 6 او جناب کیکے ہو گئے ہیں. او 6 کیکے ہو گئے. او تینوں اللہ سمجھ دے وے ہوئے. تیرے دماغ دے اندر، تیرے سر دے اندر اللہ نے دماغ رکھے ہے. سوچ اوتھے قربانی دے لفظ نے تے ایتھے جان دے لفظ نے. اگر اللہ بیٹا دے دے وے تے او دے عوض دے اندر 2 جاناں قربان کرنیاں نے. اگر اللہ بیٹی دے دے وے تے او دے عوض دے اندر بطور صدقہ فرمایا 1 جانور ذبح کرنا ہے، یعنی 1 جان ذبح کرنی ہے. میرے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام قربان ایسے علماء تو بھی جڑے آندے نے جناب ٹھیک ہے کیکا ہو گیا، کیکا ہو گیا. وہ صرف انہاں دے مطابق ہویا، سنت دے مطابق ہویا. سنت دے مطابق نہیں ہویا کیونکہ 2 جانا لڑکے واسطے اور 1 جان جڑی ہے وہ بچی واسطے. میرے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا نام رکھیا گیا ہے، عقیقہ کیتا گیا، دعوت کیتی گئی. ہن جناب عرب دا رواج ہے کہ جناب باروں پنڈاں دیاں جناب دائیاں آؤندیاں نے. او بچیاں نو لے جاندیاں نے، دودھ پلاندیاں نے، پرورش کردیاں نے. بار پنڈاں دا کھلا ماحول مل جاندا ہے. اے عرب والے اپنے بچیاں نو جناب انہاں دائیاں دی سپرد کر دیندے نے. میرے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو بھی لین والیاں دائیاں آئیاں بڑیاں بڑیاں آئیاں، لیکن جناب عام بیان کیتا جامدہ میرے آقا نو چھڑ کے چلیاں گئیاں. میرا وجدان، میری محبت، میرا پیار آمدہ ہے. اے چھڑ کے نہیں گئیاں، میرے رب نے چھڑایا. میرے رب نے فرمایا او دائیو تسی لالچیو مال والیاں جے. فرمایا کہ میں اپنے محبوب علیہ الصلوۃ والسلام نو تواڈے واسطے رکھیا ہی نہیں. سب تو آخر تے آن والی حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ، جدی جناب اونٹنی بھی کمزور، جدی سواری بھی کمزور تے جناب آپ بھی کمزور. اے ساریاں دائیاں اے جناب انہوں پیچھے چھڑ کے آ جامدیاں نے تے امیر سردار لوگاں دیاں بچے لے کے چلیاں جامدیاں نے. میرے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام وال جدو آئی لبدی لبدی گھراں دے وچوں پھردی جدو میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے دروازے تے پہنچ دی ہے تے آ کہ میرے محبوب دا وضحا دا چہرہ ویندی ہے. اللہ اتنا حسین بچائے، اتنا جمیل بچائے. حسن یوسف دم عیسیٰ یت بیزاداری آنچ خوبا ہما دارند تو تنہا داری. اینا حسین بچہ میرے پیارے محبوب ویندی رہ گئی.
میرے آقا علیہ الصلوۃ والسلام نو ویندی رہ گئی تے پوچھ دیے نہیں آمنہ دا باپ بھی ہے کہ نہیں؟ اللہ اللہ سیدہ آمنہ دے اکھاں وچوں آنسو ڈل پیندے نے تے فرماندیاں نے باپ تے کوئی نہیں، اگر تو میرے بچے نو شیر پلائیں گی، اگر تو میرے بچے نو دودھ پلائیں دی، میں تیری ہر خواہش پوری کران گی، جو منگیں گی میں وہ عطا کران گی۔ سردار عبد المطلب بھی سن رہے نے، وہ بھی آمدے نے آن والی ہے، جے ساڑے بچے نو دودھ پلائیں دی، جو منگیں گی وہ دیاں گے، سب کچھ دیاں گے۔ اللہ اللہ حلیمہ سعدیہ اپنے خامن دی فرما بردار، میرے رب نے ایسی دائی پسند کی تھی، حلیمہ حلم والی تے اپنے خامن دی فرما بردار، فوراً اپنے خامد کل جام دیئے تے جا کے ہم دیئے حارس بیٹا تے یتیم ہے، بیٹے دے سر تے بچے دے سر تے باپ کوئی نہیں، لیکن بچہ بڑا حسین ہے، بچہ بڑا جمیل ہے، ہو سکتا ہے نو اسی لے جائیے، اللہ ساڑے دینی بدل دے۔ میرا دل کردہ ہے اس بچے نو لے جائیے، ہو سکتا ہے اللہ ساڑے دینی بدل دے وے۔ میرے آقا یتیمی دی زندگی لے کے آئے اور میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے، میرے محبوب علیہ السلام نے فرمایا ہے وَأَنَا كَافِلُ الْيَتِيمِ وَأَنَا كَافِلُ الْيَتِيمِ فِي الْجَنَّةِ هَكَذَا۔ فرمایا جیڑا یتیمہ نال پیار کردہ ہے، جیڑا یتیمہ نال محبت کردہ ہے، جیڑا یتیمہ دی کفالت کردہ ہے، میں تے او بندہ جنت دے اندر اس طرح کٹھے ہوانگے، علم یجد کا یتیمن فآوا، علم یجد کا یتیمن فآوا۔ میرے پیارے محبوب نے یتیمی دی زندگی گزاری ہے، میرے محبوب علیہ السلام نے فرمایا وَمَنْ ضَمَّ يَتِيمًا مِّن بَيْنِ أَبَوَيْنِ مُسْلِمَيْنِ إِلَىٰ طُعَامِهِ وَشَرَابِهِ وَجَبَتْ لَهُ الْجَنَّةُ، وَجَبَتْ لَهُ الْجَنَّةُ، وَجَبَتْ لَهُ الْجَنَّةُ۔ میرے محبوب نے فرمایا او دنیا والے ہو، جیڑا بندہ یتیم نو پالدا ہے، جیڑا بندہ یتیم دی کفالت کردا ہے، جیڑا بندہ یتیم نو اپنے کھانے دے اندر شامل کر لیندا ہے، جیڑا بندہ یتیم نو اپنے پینے دے اندر شامل کر لیندا ہے، واجبات لہو الجنہ، میرے رب نے او دیتے جنت نو واجب قرار دے دیتا ہے، میرے رب نے اس بندے نو جنت عطا کر دینی جے۔ اللہ اللہ آؤ میرے پیارے پیغمبر علیہ السلام نے یتیمی دی زندگی گزاری ہے، آپ نے یتیمہ نال پیار کیتا ہے، میرے محبوب نے مسکینہ نال پیار کیتا ہے، میرے محبوب علیہ السلام نے یتیمہ نال پیار کر کے بھی دکھلایا تے آپ نے حکم بھی کیتا ہے۔ میرے آقا ایک دن گھروں باہر نکلتے نے، عید دا دن ہے، سارے بچے کھیل رہنے کود رہنے،
تے ایک بچہ ایک نکرے لگا ہویا ہے، ایک نکرے ایک بچہ کھڑا ہویا ہے۔ میرے آقا علیہ السلام نظرہ دوڑام دینے، سارے بچے خوش ہو رہنے، سارے بچے اچھر رہنے، کود رہنے، اے بچہ الگ تھلگ کھڑا ہویا ہے۔ تے میرے آقا اس بچے دے قریب جام دینے تے پوچھ دینے، بیٹا کی گل ہے؟ آج خوشی دا دینے، سارے بچے کھے رہنے، تیری حالت بھی خوشی والی نہیں، تو ہے بھی غم زدہ لگ رہی ہے، تے کیوں الگ تھلگ کھرائے؟ تے اے بچہ رو پیندہ ہے، اے دیاں اکھاں پھس پیندیاں نے، تے میرے پیارے پیغمبر علیہ السلام نو آمدہ ہے، اللہ دے رسول میں تو انو کی دساں، میرا باپ بھی کوئی نہیں تے ماں بھی کوئی نہیں۔ ویکھیا ایک یتیم مانا تے گل پائے نے پھٹڑے لیراں، پیرو ننگا تے موان توتا، پیرو ننگا تے موان توتا، پیرو ننگا تے موان توتا، تے خستہ حال فقیراں، تا پاک نبی نے اس نو مار آواز بلایا، اے بیٹے اج عید دہاڑا تے تو کی حال بنایا؟ اور جھڑکی نہیں یتیم کسے نو، اور جھڑکی نہیں یتیم کسے نو، اے میرے آقا دا حکم ہے، میرے پیارے محبوب علیہ السلام نے فرمایا ہے، فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ، لڑکے آکھے آ سن تو سب تم تے میں کی حال سناواں، روندے پھرن یتیمن مانے تے مر جان جنہاں دیاں ماواں، تا لڑکے آکے آ نبی اللہ دے، ماں پیو مر گیا میرا، گارے اساڈے او پیاں او جاڑا تے سمجھا ہو گیا ویڑا، تے میرے پیارے محبوب علیہ السلام نے فرمایا، بیٹا تو غم زدہ نہ ہو، تو پریشان نہ ہو، میرے محبوب علیہ السلام نے او دے سر تے ہاتھ رکھیا، میرے آقا انہوں گھر لے گئے، گھر جا کے امی عائشہ نو فرمایا، عائشہ اس بچے نو نہلائے نو دھلائے، انہوں اچھے کپڑے پہنا دے تے بچہ تیار ہو جامدہ ہے، تے میرے آقا اس بچے نو آندے نے جا مدینے دیاں گلیاں دے اندر اعلان کر دے، آج تو بعد میری ماں عائشہ ہے تے میرا باپ محمد ہے صلی اللہ علیہ وآلہ وسلم، جن یتیمی دے دن گزارے ہون، میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، او سکا پتیجا جڑا ہے چاچا او دے تے ظلم کردہ ہے، باپ فوت ہو جائے تے چاچا تایا جڑے نا او جائے
جائیداد دے قابض ہو جاندا ہے، جائیداد دے اوپر قابض ہو کے تے اپنے یتیم پتیجیاں تے ظلم شروع کر دیندا ہے۔ اے کل دی گل ہے، میں ایک جگہ تے بیٹھا تے بچہ آیا کہن لگا جی میرا باپ فوت ہو گیا ہے۔ پٹواری دے کول میں بیٹھا کسے کام گیا تے بچہ آیا جی ساڈا چاچا ہے باپ فوت ہو گیا ہے تے پہلی گل وے کہ او وراثت ساڈے نام نہیں سی ہوم دیندا ہے، زور لگا کے واقفیت بنا کے تے وراثت اپنے نام کروائیے، ہون سانو قبضہ نہیں کرم دیندا تے ساڈی نشاندہی کر دیو۔ ایسے ایسے ظالم چاچے، ایسے ایسے ظالم لوگ دنیا تے موجود نے کہ جناب سکے پتیجے ایک خون ہوم دے باوجود ظلم تو باز نہیں ہوندے، زیادتیاں تو باز نہیں ہوندے۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے خیر بیت فی المسلمین بیت فیہ یتیم یحسن الیہ وشر بیت فی المسلمین بیت فیہ یتیم یسعی الیہ۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا کائنات دے اندر سب تو بہترین او گھر ہے جس گھر دے اندر یتیم دی پرورش ہو رہی ہے، یتیم دے نال خیر دا سلوک کیتا جاندا ہے، یتیم دے نال حسن اخلاق نال پیش آیا جاندا ہے۔ وشر بیت فی المسلمین تے او شر والا گھر ہے، او جناب شیطان دا گھر ہے جس گھر دے اندر فرمایا یتیم نال برا سلوک کیتا جاندا ہے، یتیم نال بد اخلاقی نال پیش آیا جاندا ہے، یتیم نال اچھا سلوک نہیں کیتا جاندا ہے۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے ان احب البیوت الی اللہ، او یتیمہ دا مال کھانے والو، یتیمہ دے مال تے قابض ہونے والو، میرے محبوب نے کی فرمایا ہے جدا کلمہ پڑھے آئی مسلمانی دا دعویٰ کرنا ہے میں مسلمان ہوں، جس محبوب دا کلمہ پڑھے آئی او محبوب اعلان کر رہے ہیں ان احب البیوت الی اللہ بیت فیہ یتیم مکرم۔ اللہ نو گھر بڑے ہی پیارے نے، اللہ نو گھر بڑے ہی محبوب نے، اللہ نو گھر بڑے ہی پسندیدہ نے جنہ گھراں دے اندر یتیم دی عزت کیتی جاندی ہے، یتیم دے سر تے ہاتھ رکھیا جاندا ہے، اونوں عزت نال بلایا جاندا ہے۔ اور بدبختہ او دا باپ کوئی نہیں، اے بھی تے کدی سوچیا کر تصوراتی دنیا دے اندر آ کے ایسا دا کوئی پتہ نہیں ایسا کدو نکل جانا ہے، اگر تیرا اپنا سا نکل جائے تے دس تیرے بچیاں دا کی بنے گا، تیرے بچے بھی کل نو یتیم ہونے والے نے۔ اس واسطے اپنا خونی اپنے بھتیجے نے اپنے رشتہ دار نے جتھوں تک ہو سکنے انہاں نال پیار کریا کر، انہاں نال محبتاں کریا کر، انہاں دے سر تے ہاتھ رکھیا کر۔ میرے محبوب نے فرمایا اللہ نو گھر بڑے ہی پیارے نے، اللہ نو گھر بڑے ہی محبوب نے، اللہ نو گھر بڑے ہی پسندیدہ نے جنہ گھراں دے اندر یتیم پل دے نے پرورش پاندے نے انہاں نو عزت نال بلایا جاندا ہے،
ਉਹਨਾਂ ਨੂੰ ਇੱਜ਼ਤ ਨਾਲ ਖਿਲਾਇਆ ਜਾਂਦਾ ਹੈ, ਇੱਜ਼ਤ ਨਾਲ ਪਿਲਾਇਆ ਜਾਂਦਾ ਹੈ। ਅੱਲਾਹ आओ मेरे महबूब ਦਾ ਇੱਕ ਹੋਰ ਫਰਮਾਨ ਸੁਣ ਲਓ। ਮੇਰੇ महबूब ਨੇ ਫਰਮਾਇਆ मन मसह अला रासिन यतीमिन लम यमससु इल्ला लिल्लाह कान लहू फी कुल्ल शअरतिन मर्रत अलैया यदुहु हसनात। मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जेड़ा बंदा यतीम दे सर ते हाथ रखदा है, हाथ रखदा जितने बाल दे हाथ दे नीचे आ जांदे ने अल्लाह उन्हियां नेकियां अता कर दिंदा है। मेरा रब ने गुनाह मुआफ कर दिंदा है। फरमाया लिल्लाहि कान लहू फी कुल्ल शअरतिन मर्रत अलैहा यदु हसनात। मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि अल्लाह पाक उस बंदे नू ओनियां नेकियां अता करदा है जितने बाल दे हाथ दे नीचे यतीम दे आ जांदे ने। अल्लाह अल्लाह मेरे आका ने यतीमी दी जिंदगी गुजारी है। आलमी अजीद का यतीमन फआवा, ओ यतीम दी हाथ तो बचिया कर, ओदी चीख तो बचिया कर, ओदियां बददुआवां तो बचिया कर। अज माल दे नशे दे अंदर, अपनी चुदरा दे नशे दे अंदर ओ यतीमा नाल जुल्म करना है। मेरे प्यारे महबूब अलैहिस्सलातु वस्सलाम कोले कौन वाला आया, कह लगा अल्लाह दे रसूल मेरा दिल बड़ा ही सख्त है, मेरा दिल बड़ा ही कंजूस है, मेरा दिल बड़ा ही सख्त है। मेरे प्यारे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जा तेरा दिल सख्त है ना ते जाके किसे यतीम दे सर ते हाथ रख ले, किसे यतीम नाल प्यार कर, अल्लाह तेरे दिल दे अंदर नरमियां पैदा कर देवेगा। अल्लाह तेरे दिल दे अंदर सख्तियां खत्म करके अल्लाह नरमियां पैदा कर देवेगा। तेरियां हाजतां पूरियां हो जाणगियां, तेरियां जरूरतां पूरियां हो जाणगियां। मेरे प्यारे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम आलमी यजिद का यतीमन फआवा। आपने यतीमी दे दिन गुजारे ने, यतीमी दे अंदा अयाम गुजारे ने ते मेरे महबूब ने यतीमा नाल प्यार कीता है और यतीमा दा माल खान वाला। फरमाया अपने पेट दे अंदर अग भरदा पिया है, अपने पेट दे अंदर अग नू भर रहा है। मेरे महबूब ने जदों यतीमा दे बारे इतने अहकाम बयान फरमाए ते सहाबाई कराम कई सहाबा ने यतीमा दा माल समेट के रख दिता। अल्लाह अल्लाह ते मेरे प्यारे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया उन्हां दे माल दे अंदर अपने आप नू इस अंदाज नाल अनवाल कर लो, उन्हां दा माल खाना नहीं, उन्हां नू ही खिलाना है। यानी जेड़ा यतीमा दा माल है अगर हांडी पकांदे हो ते फरमाया अगर यतीम तुहाडे कोल है, उन्हां दा माल तुहाडे कोल है, उन्हां दा माल उन्हां को इस्तेमाल कर लो जिन्ना को खांदे पींदे ने। अल्लाह अल्लाह मेरे प्यारे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम जनाब हलीमा सादिया दी गोद दे अंदर चले जांदे ने। हलीमा फरमांदियां ने मैं यतीम मुहम्मद नू जदों अपने सीने नाल लगाया ते मेरी छाती हरी भरी हो जांदी है। मेरा बेटा अब्दुल्ला जिदा दुध पूरा नहीं हुंदा है, लेकिन मैं जदों प्यारे महबूब नू सीने नाल लगाया मैनू
پتا چلیا کہ میرے اندر ہلچل مچ گئی ہے۔ اللہ اللہ کہ میں اپنے محبوب نو اپنے خیمے دے کول لے کے آئی تے او ساڈی سکی سڑی سواری جڑی ہے او جناب برکتاں تے رحمتاں دے نال فرمایا صحت مند ہو جاندی ہے۔ اللہ اللہ تے آپ فرماندیاں نے جدوں میں پیارے محبوب علیہ الصلوۃ والسلام نو اپنی گودی دی اندر لے کے سواری تے سوار ہونیاں تے سواری دی ٹوری بدل جاندی ہے۔ علامی اجد کا یتیمن فآوا حلیمہ سعدیہ میرے محبوب علیہ الصلوۃ والسلام نو لے کے جا رہی ہے۔ اے سواری جا رہی ہے تے چل دیاں او دائیاں جڑیاں اینی دیر تو پہلے گزر چکیاں چلیاں گئیاں سن۔ حلیمہ سعدیہ نو پیچھے چھڑ گئیاں۔ حلیمہ سعدیہ جدو انہاں دے کولوں گزری نا انہاں آواز ماری نی حلیمہ دس کیڑی دولت ساتھوں تو لکائی جانی ہے، انی تیز سواری کیوں تو دوڑائی جانی ہے۔ اللہ حلیمہ سعدیہ آمدی ہے نی جنوں چھڑ دیتا تسانے یتیم جان کے، جنوں چھڑ دیتا تسانے حکیم جان کے، اور جنوں چھڑ دیتا تسانے یتیم جان کے، میں تے چک لے دلاں دا حکیم جان کے۔ اے دلاں دا حکیم میں تے اٹھا لیا ہے اپنی گودی دے اندر پا لیا ہے۔ اللہ جنوں چھڑ دیتا تساں نے یتیم جان کے، میں تے چک لیا دلاں دا حکیم جان کے۔ اور جدی کوئی نہ مثال بے مثال لبیا مینوں آمنہ دی گودی وچوں لال لبیا، اور جدی کوئی نہ مثال بے مثال لبیا مینوں آمنہ دی گودی وچوں لال لبیا۔ اور اس لال نو میں سینے نال، اس لال نو میں سینے نال لائی جانی آن، تائیوں اینی تیز سواری نو دوڑائی جانی آن۔ علامی اجد کا یتیمن فآوا، میرے آقا آئے یتیمی دی حالت دے اندر آئے، اور پھر میرے آقا دے جتھے جتھے قدم لگ دے گئے نے، جتھے میرے پیغمبر پہنچ دے گئے نے، میرا رب سحر ہی سحر کردہ گیا ہے۔ ہم دیریاں نو ختم کر کے تے میرے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام دی مجسم برکت دی وجہ تو اللہ انہاں ہم دیریاں نو اجالے دے اندر تبدیل کردہ گیا ہے۔ آئندہ جمعہ انشاءاللہ اتھو اگے چلیں گے۔ حلیمہ سعدیہ گھر لے کے گئی تے میرے رب نے رحمتاں برکتاں کس طرح نازل فرمائیاں۔ اللہ کولو دعائے اللہ جو سنیا سنایا ہے او دے تے عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔